السلام علیک یا سیدی یا رسول اللہ وسلم علیک یا سیدی یا حبیب اللہ۔ وکھرا جگ تو رتبہ عظمت وکھری دنیا پھر لے باپ دی شفقت وکھری وکھرا جگ تو اور رتبہ عظمت وکھری دنیا پھر لے باپ دی شفقت وکھری باپ دی اللہ شیری شیر بنا دیندی کنڈ تے تھاپی مار دلیر بنا دیندی ہاں او باپ دی اللہ شیری شیر بنا دیندی کنڈ تے تھاپی مار دلیر بنا دیندی او وکھرے جگ تو لاڈ محبت وکھری دنیا پھر لے باپ دی شفقت وکھری راگ گمان دے شاکر کدوں الاپ دائیں سر تے سایہ یار سلامت باپ دائے میری چولی دے وچ دولت وکھری وکھرا جگ تو رتبہ عظمت وکھری وہ دنیا پھر لے باپ دی شفقت وکھری وکھرے جگ تو لاڈ محبت وکھری ہاں او وکھرے جگ تو لاڈ محبت وکھری دنیا پھر لے باپ دی شفقت وکھری وکھرے جگ تو رتبے عظمت وکھری دنیا پھر لے باپ دی شفقت وکھری صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ نہایت ہی واجب الاحترام معزز دوستوں بزرگوں نوجوانوں پیارے آقا علیہ السلام دے پیارے غلاموں سب تو پہلے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر اے دعائے خالق کائنات ساڑھے ساریاں دے صغیرہ کبیرہ گناہاں معاف فرمائے اور اللہ تعالیٰ سانو ساریاں نو صحیح معنیاں دے اندر آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دا پکا سچا غلام بنائے اور بہت زیادہ اسی اللہ دا شکر سجدے چوی پینکے ادا کریے تے کم میں جس خالق ارض و سما نے سانو اس جمعہ دی بابرکت گھڑی دے اندر ابتدائی دور دیاں ابتدائی رحمتاں اور اللہ تعالیٰ نے اپنے فضل والیاں گھڑیاں سانو نصیب عطا فرمائیاں اور اللہ تعالیٰ دا بڑا کرم اور فضل ہے
کہ اج دا عنوان جو مسجد دی انتظامیہ کمیٹی نے میرے ذمہ لگایا وہ اے باپ دی شان۔ کوئی یہ سن کے پریشان نہ ہوئے کہ کلے باپ دی شان ہے۔ انشاءاللہ اگلے منتھ جڑا اگلا مہینہ اسی اپنے مضمون بناواں گے انہاں وچ ماں دی شان بھی اسی بیان کران گے، لیکن میں ایک گل دساں، میرے نبی نے وکھری وکھرے ماں باپ دی عظمت بیان آپ فرمائی۔ اچھی بولو سبحان اللہ۔ ایتھے سارے پیو ہی بیٹھے نے یا جنہ دیاں شادیاں نہیں ہوئیاں، کل ہو جانیاں نے تے باپ ہی ہونا بننا، ماں تے کوئی نہیں نہ بیٹھی، پھر اچھی بولو نا سبحان اللہ ماشاء۔ کئیاں بیلیاں ہاتھ چکے انشاءاللہ تعالی میں وہ باتاں کر دیاں نے جڑیاں مدینے چ بہ کے مدینے والے مصطفیٰ نے صحابہ نو بیان فرمائی۔ میرے نبی نے علیحدہ علیحدہ پیر صاحب بیان فرمایا باپ دا رتبہ بھی تے ماں دی شان بھی، اور قرآن کریم نے دونوں دا اکٹھا تذکرہ فرمایا۔ اور میرے آقا علیہ السلام دی شان ایسی شان ہے، ذات ایسی ذات ہے کہ جنہیں ونڈ فرما کے دسیا لوگو اے ماں دا مقام جے تے اے ابے دا مقام۔ قرآن پہلے پارے تو لے کے آخری 3 پارے تک میرا چیلنج ہے، پڑھ لو۔ اللہ نے جتھے اپنی توحید دا تذکرہ کیتا نال بڑھے ماں باپ دی عظمت شان دا تذکرہ فرمایا۔ مثال قرآن دا پہلا پارا ہے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ یا اللہ تو اپنی توحید دے نال اپنے سونے نبی دی رسالت دا تذکرہ کر۔ جملے نو توجہ نال سنو گے تے پورا موضوع انشاءاللہ پھر جہنے چاپے بہ جائے، میرے کہن دی نمائندگی کرن دی بھی لوڑ نہیں پہنی۔ یا اللہ تو تے عظمتاں والا خدا ہے، توحید دے نال اپنے سونے نبی دی رسالت دا تذکرہ کرنا ہے، لیکن قرآن اے پہلا ہے نا 15واں پارا ویکھ لو وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ پہلے رب نے اپنی توحید دا دسیا، پھر نہ لگے والدین دی عظمت و تکریم دا دسیا۔ 21واں پارا سورہ لقمان دی جڑی آیا مبارکہ میں پڑھی وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَىٰ وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ۔ ایتھے اللہ تعالیٰ نے والدین دی عظمت اور شان بیان فرمائی۔ پچھے حضرت لقمان اپنے بیٹے نو اللہ تعالیٰ دی توحید بیان فرما رہے، اور رب کائنات نو اس ماں تے باپ نال کنا پیارے اور رب ہو کے انہاں دیاں شاناں قرآن چ بیان فرماندا ہے۔ تے تو اپنے ماں باپ نو صحیح معنی دے اندر ادب تے احترام نہ کرے گا نا تے تیری حالت دنیا دے اندر ذلیل و رسوا تے ہونی ہے۔ قیامت الدن میرے آقا نے بھی منہ پھیر لینا ہے، رب کائنات نے بھی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کہ اللہ نے اس بندے وال نگاہ کرم نظر رحمت ہی نہیں کرنی جن نے ساری زندگی کائنات اپنے والد نو دکے دیتے، اپنے والد دی نافرمانی کیتی، اپنے والد دیاں گستاخیاں کیتیاں۔ گستاخ بندہ، اور علامہ فخر الدین رازی تفسیر کبیر لکھی، آپ نے اس آیت کریمہ دے تحت لکھیا وَقَضَىٰ رَبُّكَ دی تفسیر آپ نے بیان فرمایا جڑا ماں باپ دا گستاخ ہے نا، چاہے وہ 35 عمرے کر لوے۔ بندے بڑے فخر کرتے ہیں میں ہر سال عمرے تے جانا، ہون تے ویسے کرونے دی آفت نے بند کیتا ہویا لیکن کھل گیا ہے۔ میرے مصطفیٰ دے مدینے نو کوئی ساڑھے تو دور کر سکدا؟ ایتے مسائل نے جو اسی دنیا تے بیجنا ہے وہ اگے ہونا ہے نا، لیکن سنو فرمایا پاہمیں 20 حج کر لو 35 عمرے کر لو، پاہمیں مکہ مدینے ساری زندگی گزار آئے، اگر ماں پیو دا گستاخ ہے تے اللہ نے کوئی عمرہ قبول نہیں کرنا۔ توجہ نہیں کی، ماں باپ دا گستاخ ہے کوئی عمرہ بھی بولو، تسی بولو گے تے پھر میں بولنا ہے نا اگے، یہ گل اوکھی ہے تے پلے پہ گئی تے بیڑا پار ہو جانا ہے۔ ماں باپ دا گستاخ جنہیں مرضی ہاسپٹل بنا لائے، جنیاں مرضی بیوہ عورتاں دی مدد کر لوے، جنیاں مرضی مسجدہ بنا لائے، یتیم بچیاں دے نکاح کر لوے، اگر ماں باپ دا گستاخ ہے تو دی نیکی کوئی بھی اللہ نے قبول کرنی۔ اچھا اے تے ہو گیا نا جڑا ماں باپ دا گستاخ ہے او دی کوئی نیکی قبول نہیں، تے جڑا محمد عربی دا گستاخ ہے اللہ کرے جو میں سمجھانا ساننا پیر صاحب انہاں دی سمجھے چاہ جائے۔
ارے بھائی اگر ماں باپ دا گستاخ جنت وچ نہیں جائے گا معنی مفہوم یہی بندا ہے تو پھر محمد عربی دا گستاخ جنت وچ کداں جا سکتا ہے؟ نہیں جا سکتا۔ آؤ سنو ذرا، رب قدیر نے انہاں دونوں ہستیاں دا تذکرہ قرآن وچ بیان فرمایا، سونے محمد نے اپنی سونی زبان وچ بیان فرمایا۔ اے میں اگے بھی بڑا مضمون بیان کیتا، میں دس رہا سے ڈاکٹر صاحب نو، لیکن اے جڑا ہون میں تو آڑے کول مضمون لے کے آیا، اے الگ ہی میں نو تیاری کرنی پئی۔ پہلیاں باتاں جڑیاں معروف نے نا، ایک واقعہ ہونا ہی جو میں آخر واسطے رکھیا ہے، باقی انشاءاللہ تعالی میرا ہی دل لے تو آڑا بھی دل لے، اسی یا قرآن سننا ہے یا محمد عربی پاک صلی اللہ علیہ وسلم دی پیاری حدیث سننی ہے۔ گج کے بولو ذرا سبحان اللہ۔ رب کائنات نے فرمایا نشکر لی والی والدیک، اللہ نے اس آیت کریمہ دا ترجمہ پتا کیے، ہر مکاتب فکر والے اس قرآن دا لفظی ترجمہ ہے نا، لفظی ترجمے ہیرا پھیری نہیں ہوگی جڑے پڑھے لکھے حضرات، ہیرا پھیری کدوں ہوندی ہے؟ تشریح وچ ہوندی ہے، تفسیر وچ ہوندی ہے، لفظی ترجمے ہیرا پھیری بولو یا نہیں ہوندی۔ ایدہ ترجمہ ویکھو ساڑھے مسلک دی ترجمانی بھی کر رہے ہیں۔ رب نے فرمایا جنہیں میرا شکر ادا کر دے ہونا انجی اپنے والدین دا شکر ادا کریا کرو۔ تو دوسرے بیلی کی آنگنے جڑی شاید اللہ نہ لگ جائے شرک ہو گیا، میں کیا بدبختہ شرک ایڈا سستا کیتا ہویا ہی، اے رب نے فرمایا میرا بھی شکر ادا کرو، اپنے ماپیاں دا بھی شکر ادا کرو۔ تے پھر او دے عقیدے دے مطابق شرک ہو گیا، تے اللہ دے قرآن دے مطابق تے قرآن ہے تے ثواب ہے۔ اللہ دا شکر ادا کرنا اور مہنا ہے، ماں باپ دا شکر ادا کرنا اور مہنا ہے، ماں پیو دا شکر ادا کرنا خدا دے حکم نالے، محمد عربی دی حدیث نالے، اور اللہ دا شکر ادا کرنا وہ تے خدا ہے، وہ تے کرنا ہی کرنا ہے۔ گل تے ماں پیو تے مکنی ہے نا، جنہ تینوں پڑھایا لکھایا تینوں اس مقام تے پہنچایا۔ اے سن ذرا انہاں دیاں شانہ قرآن چوں تے محمد عربی دے فرمان چوں۔ رب کائنات نے فرما دیتا کہ انہاں واسطے دعا بھی کرنی ہے، تو دعا دا بھی انداز اللہ نے قرآن چ بیان فرمایا۔ لیکن آؤ میں باپ دی شان دے حوالے نال گلاں کرنا چاہنا وا۔ رب کائنات نے فرمایا انشکر لی ولی والدیک، اللہ نے فرمایا اے دنیا والے ہو میرا بھی شکر ادا کرو، اپنے والدین دا بھی شکر ادا کرو۔ پہلے جتے سی اٹھے ٹھیک سی، اللہ نے فرمایا اے دنیا والے ہو جویں میرا شکر ادا کر دے ہو انجی اپنے والدین دا شکر ادا کرنا ہے۔ او میں پہلی حدیث پاک بیان کرا، المستدرک حاکم دے اندر امام حاکم نے اس روایت نو لکھیا ہے، اور تفسیر جلالین دے اندر در منصور دے اندر امام جلال الدین سیوطی نے لکھیا ہے۔ آپ فرماندے نے جڑا بندہ اپنے گھر دے اندر صبح صبح اٹھ دائے ایک نظر پیار نل اپنے باپ تے پاندائے، اپنی ماں بلے ویکھ دائے، شرط کے ادب تے ترامے اللہ دے نام اعمال چ ایک حج مبرور دا ثواب لکھ دیندا ہے۔ ایک کو حج جڑا تو روپیے جوڑ جوڑ کے کرنا ہے، تے ڈگری تے سند پتہ نہیں ملنی ہے کہ نہیں ملنی، کیونکہ تیرے اپنے معاملات نے نا ایتھے میرے مصطفیٰ نے سند جاری فرما دیتی۔ اللہ تعالیٰ دے نام حج مقبول دا ثواب لکھ دیندا ہے۔ او دوسری حدیث پاک سننا، امام طبرانی نے المعجم کبیر دے اندر لکھی ہے، میرے نبی علیہ السلام دا فرمان علی شان، قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الاشراک باللہ وحقوق الوالدین۔ اللہ فرما دینے اے میرے سونے نبی جی لون فرما دیو، میرے نبی نے ارشاد فرمایا او جویں اللہ نال شرک کرنا کبیرہ گناہ ہے، ایویں ماں پیو دی نافرمانی کرنا بھی کبیرہ گناہ ہے۔ سود کھانا ہی کبیرہ گناہ نہیں ہو، نمازاں چھڑنا ہی کبیرہ گناہ نہیں ہو، اے ماں باپ دی نافرمانی جنہوں معمولی سمجھے آیا ہی اے بھی کبیرہ گناہ ہے۔ کبیرہ گناہ سمجھ دے ہو،
انشاءاللہ جدو موضوع ملیا تو پھر میں دساں کبیرہ گناہ کیڑے کیڑے نے سن دے جانا۔ رب کائنات نے ماں باپ دی عظمت بیان فرمائی، میرے آقا علیہ السلام نے ماں باپ دیاں شانہ بیان کی دیاں۔ تیسری حدیث پاک سنو، انہوں میں امام مستدرک حاکم دے اندر امام حاکم نے لکھیا ہے، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم برو ابا تبرکل و ابناؤکم۔ آج دنیا تے کہاوتاں بنیاں نے، میں کولے بڑے نے بعد چونے میں کہاوت بھی دساں گا کیونکہ ضروری ہے، لیکن پہلے میرے نبی دا فرمان سنو۔ میرے کریم نے فرمایا برو ابن و تبرکن و ابناؤکم، اے سن جویں تو اپنی اولاد بندے دی دنیا تے جوان ہوندی ہے، اگر جوان ہوندی ہے تے باپ اس ویلے بڑا پچ چلا جاندا ہے، میرے نبی نے فرمایا تبرکن و ابناؤکم، اگر بندہ اپنے والدین نو گالی دے گا تبرہ بولے گا ایدہ پیو تے مر جائے گا، جدوں اے بڑھا ہوئے گا ایدہ پتر بھی انجئی نو گالیاں دے گا۔ آج جیسی یہ بنائیں اسی کہنے کہاوت کہاوت نہیں، میرے نبی دا فرمان ہے، جیسی ہیں ان کہاوت آن لگی ہے، جیسی کرنی ویسی، اردو دا مقولہ جیسی کرنی ویسی، ان کہاوت سن لو۔ ایک ساڑھے دوست نے گال سنائی، میں بیان کرنا کیونکہ حدیث دی ترجمانی پہلے نبی پاک دا فرمان تے پھر دنیا دی کہاوت ضروری ہے موضوع دے اندر۔ ایک باپ سی انہیں اپنے بیٹے دی شادی کی تھی، بیٹے دی شادی کی تھی تے وہ باپ دی ایک دکان سی تے پہلے زمانے چنا جان دے ہو تسی سارے ہی ماشاءاللہ ایک کوٹھے دے چنا چار فیملیاں ایک کوٹھا تسی ان منزلہ بنا لیا نا، تو سمجھ نہیں ہونی، پرانے بابیاں نو پتا ہے ایک کوٹھے دے اندر نا ایک کمرہ جنہوں اسی کہنے ہیں او دے اندر چار فیملیاں حیاء ہویا کردہ سی نا او دو بندہ دا ایک کی بیٹا انہیں ان دی شادی کی تھی، جوان ہویا، بندہ بڑھاپے چلا گیا کہ دکان بھی جیڑی ظاہر وراثت حساب نال انہیں اپنے بیٹے نو دینی ہے، یہ تے بڑھا ہو گیا تے شادی کر دیتی، ان شادی ہوئی تے صبح تے رحم بچہ دکان تے گیا، دکان بھی بیٹے دی ہو گئی، وہ کوٹھا بھی بابے بچارے نے نال تا نہیں نہ جانا ہوں کہ تھے قانون ہو رہے، بابا بڑھاپے چلا گیا، ظاہر اولاد دا سارا کچھ نا تے شام ہوئی بڑھا بندہ کار سارا دن پیار ہوئے، شام نو دا کوئی چیز خان تے دل کر رہا ہے، کہاوت ہے لیکن حدیث دی نمائندگی اچھ بیان کر رہے ہیں۔ شام ہوئی تو پتر کار آیا، اپنی بیوی واسطے جیب اچھ مٹھیائی لے کے آیا، کہ باپ کہندہ پترہ کوئی چیز بھی لے کے آیا کھان نو، کہنے لگا نہیں ابا ٹائم تے لگا نہیں، سارا دن تے دکان تے تھکیا رہا کہ شہ نہیں لے کے آیا۔ باپ کہنے لگا پترہ ممی اس عمر چو لنگیاں تیری جیب تے پاری ہے، پتر کہندہ جیب اچھ کنجیاں نے، کنجیاں سمجھ گئے اور چابیاں کنجیاں نے چابیاں نے، کہنے لگا ٹھیک ہے، بڑھا بیچارہ باہر پہ آئے، ترستے گیا نا کوئی چیز مٹھی لب جائے نمکین لب جائے، اندر گیا اپنی بیوی نو کہندہ ویک بڑھے دی نظر کنی تیز ہے، میں نو پوچھدا ہے کہ کھان نو کوئی چیز لے آندی آوے میں مٹھیائی تیرے جو کی لے کے آیا تے انہوں نہیں میں دیتی، میرے بھائی توجہ نل انہوں سننا آج جس طرح ہو رہا ہے کہ وہ اگو خاندانی نہیں سی نا، وہ ایگی سی کمینے خاندان دی، کہندی چنگا کیتا ہی جے بڑھے نو دے میں ساری کھا جاندہ ہے تے میں تو رہ جاندے کھلائی ان اختصار کران، اے بابا بچارہ تے مر گیا، اگو انہوں ایک اللہ نے پتر دیتا، او جوان ہویا، اے بڑھا پہ چلا گیا، او بابے دی چار پائی براندے والی ہندی ہو گئی، ہن دکان دے منڈے دی ہو گئی، او کوٹھا کمرہ بھی آٹومیٹکلی دے منڈے کو لا گیا، ہن اگو ویکھو او دکان بھی چلی گئی، اے آپ تے بڑھا پہ چلا گیا، بیٹا آیا تے دونوں جیباں پاریاں ڈاکٹر توجہ ہے کہ نہیں ہے؟ تو ہوئے گی توجہ جدو میں گل پوری کرانگا تو انہوں ساری زندگی نہیں کہاوت بھولے، اور الحمدللہ میں تے اتھے ذوق دیکھیا سی تے قرآن و حدیث نو بھی الحمدللہ سارا دن یاد رکھنے ہیں نا، مزہ قرآن اور حدیث دا ہے لیکن نمائندگی کر رہے ہیں حضور دے فرمان دی، ان دیا دونوں جیبا وہ انہیں پادا سی تے پتر اندازہ کلو دا پہ ہی نکلے ہیں نا، اللہ نے فرمایا اے دنیا والے ہو میرا بھی شکر ادا کرو، اپنے والدین دا بھی شکر ادا کرو، پہلے جتے سی اٹھے ٹھیک سی، اللہ نے فرمایا اے دنیا والے ہو جی
جویں میرا شکر ادا کر دے ہو انجی اپنے والدین دا شکر ادا کرنا ہے۔ او میں پہلی حدیث پاک بیان کرا المستدرک حاکم دے اندر امام حاکم نے اس روایت نو لکھیا ہے، اور تفسیر جلالین دے اندر در منصور دے اندر امام جلال الدین سیوطی نے لکھیا ہے۔ آپ فرماندے نے جڑا بندہ اپنے گھر دے اندر صبح صبح اٹھ دائے ایک نظر پیار نل اپنے باپ تے پاندائے، اپنی ماں بلے ویکھ دائے، شرط کے ادب تے ترامے اللہ دے نام اعمال چ ایک حج مبرور دا ثواب لکھ دیندا ہے۔ ایک کو حج جڑا تو روپیے جوڑ کے کرنا ہے تے ڈگری تے سند پتہ نہیں ملنی ہے کہ نہیں ملنی، کیونکہ تیرے اپنے معاملات نے نا ایتھے میرے مصطفیٰ نے سند جاری فرما دیتی۔ اللہ تعالیٰ دے نام حج مقبول دا ثواب لکھ دیندا ہے۔ او دوسری حدیث پاک سننا، امام طبرانی نے المعجم کبیر دے اندر لکھی ہے، میرے نبی علیہ السلام دا فرمان علی شان، قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الاشراک باللہ وحقوق الوالدین۔ اللہ فرما دینے اے میرے سونے نبی جی لون فرما دیو، میرے نبی نے ارشاد فرمایا او جی میں اللہ نال شرک کرنا کبیرہ گناہ ہے، اے میں ماں پیو دی نافرمانی کرنا بھی کبیرہ گناہ۔ سود کھانا ہی کبیرہ گناہ نہیں ہو، نمازاں چھڑنا ہی کبیرہ گناہ نہیں ہو، اے ماں باپ دی نافرمانی جنہوں معمولی سمجھے آیا ہی اے بھی کبیرہ گناہ ہے۔ کبیرہ گناہ سمجھ دے انشاءاللہ جدو موضوع ملیا تو پھر میں دسانگا کبیرہ گناہ کیڑے کیڑے نے سن دے جانا۔ رب کائنات نے ماں باپ دی عظمت بیان فرمائی، میرے آقا علیہ السلام نے ماں باپ دیاں شانہ بیان کی دیاں۔ تیسری حدیث پاک سنو، انہوں میں امام مستدرک حاکم دے اندر امام حاکم نے لکھیا ہے، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم برو ابا تبرکل و ابناؤکم۔ آج دنیا تے کہاوتاں بنیاں نے، میں کولے بڑے نے بعد چونے میں کہاوت بھی دسانگا کیونکہ ضروری ہے، لیکن پہلے میرے نبی دا فرمان سنو۔ میرے کریم نے فرمایا برو ابن و تبرکن و ابناؤکم، اے سن جویں تو اپنی اولاد بندے دی دنیا تے جوان ہوندی ہے، اگر جوان ہوندی ہے تے باپ اس ویلے بڑا پچ چلا جاندا ہے، میرے نبی نے فرمایا تبرکن و ابناؤکم، اگر بندہ اپنے والدین نو گالی دے گا تبرہ بولے گا اے دا پیو تے مر جائے گا، جدوں اے بڑھا ہوئے گا اے دا پتر بھی انجئی نو گالیاں دے گا۔ آج جیسی یہ بنائیں اسی کہنے کہاوت نہیں، میرے نبی دا فرمان ہے۔ جیسی ہیں ان کہاوت آن لگی ہے، جیسی کرنی ویسی، اردو دا مقولہ جیسی کرنی ویسی، ان کہاوت سن لو۔ ایک ساڑھے دوست نے گالو سنائی، میں بیان کرنا کیونکہ حدیث دی ترجمانی پہلے نبی پاک دا فرمان تے پھر دنیا دی کہاوت ضروری ہے موضوع دے اندر۔ ایک باپ سی انہیں اپنے بیٹے دی شادی کی تھی، وہ باپ دی ایک دکان سی تے پہلے زمانے چنا جان دے ہو تسی سارے ہی ماشاءاللہ ایک کوٹھے دے چنا چار فیملیاں ایک کوٹھا تسی ہون منزلہ بنا لیا نا تو سمجھ نہیں ہونی، پرانے بابیاں نو پتا ہے ایک کوٹھے دے اندر نا ایک کمرہ جنہوں اسی کہنے ہیں وہ دے اندر چار فیملیاں حیاء ہویا کردہ سی نا وہ دو بندے دا ایک کی بیٹا انہیں ان دی شادی کی تھی، جوان ہویا، بندہ بڑھاپے چلا گیا کہ دکان بھی جیڑی ظاہر وراثت دے حساب نال انہیں اپنے بیٹے نو دینی ہے، یہ تے بڑھا ہو گیا تے شادی کر دیتی۔ ان شادی ہوئی تے صبح تے رحم بچہ دکان تے گیا، دکان بھی بیٹے دی ہو گئی، وہ کوٹھا بھی بابے بیچارے نے نال تا نہیں نہ جانا ہوں کہ اتھے قانون ہو رہے، بابا بڑھاپے چلا گیا، ظاہر اولاد دا سارا کچھ نہ تے شام ہوئی بڑھا بندہ کار سارا دن پیار ہوئے، شام نو دا کوئی چیز خان تے دل کر رہا ہے، ایک کہاوت ہے لیکن حدیث دی نمائندگی اچھ بیان کر رہے ہیں۔ شام ہوئی تو پتر کار آیا، اپنی بیوی واسطے جیب وچ مٹھائی لے کے آیا،
تے باپ کہندا پترا کوئی چیز بھی لے کے آیا کھان نو؟ کہن لگا نہیں ابا ٹائم تے لگا نہیں، سارا دن تے دکان تے تھکیا رہا تے شے نہیں لے کے آیا۔ باپ کہن لگا پترا ممی اس عمر چو لنگیا تیری جیب تے بھاری بھاری ہے۔ پتر کہندا جیب وچ کنجیاں نے، کنجیاں سمجھ گئے اور چابیاں، کنجیاں نے چابیاں نے۔ کہن لگا ٹھیک ہے، بڑھا بیچارہ باہر پہ آئے، ترستے گیا نا کوئی چیز مٹھی لب جائے نمکین لب جائے، اندر گیا اپنی بیوی نو کہندا ویکھ بڑھے دی نظر کنی تیز ہے، مینوں پوچھدا ہے کہ کھان نو کوئی چیز لے آندی آوے میں مٹھیائی تیرے جو کی لے کے آیا تے انہوں نہیں میں دیتی۔ میرے بھائی توجہ نال انہوں سننا، آج جس طرح ہو رہا ہے کہ وہ اگو خاندانی نہیں سی نا، وہ ایک سی کمینے خاندان دی، کہندی چنگا کیتا ہی جے بڑھے نو دیویں ساری کھا جاندا ہے تے میں تو رہ جاندے کھلائی۔ ان اختصار کراں اے بابا بیچارہ تے مر گیا، اگو انہوں ایک اللہ نے پتر دیتا، او جوان ہویا، اے بڑھے بڑھاپے چلا گیا، او بابے دی چار پائی براندے والی ہندی ہو گئی، ہن دکان دے منڈے دی ہو گئی، او کوٹھا کمرہ بھی آٹومیٹکلی دے منڈے کو لا گیا۔ ہن اگو ویکھو او دکان بھی چلی گئی، اے آپ تے بڑھاپے چلا گیا، بیٹا آیا تے دونوں جیباں پاریاں ڈال۔ توجہ ہے کہ نہیں ہے؟ تو ہوئے گی توجہ جدو میں گل پوری کراں گا، تو ساری زندگی نہیں کہاوت بھولے۔ اور الحمدللہ میں تے اتھے ذوق دیکھیا سی تے قرآن و حدیث نو بھی الحمدللہ سارا دن یاد رکھنے ہیں نا، مزہ قرآن اور حدیث دا ہے، لیکن نمائندگی کر رہے ہیں حضور دے فرمان دی۔ ان دیاں دونوں جیباں وہ ہونے پادا سی تے پتر اندازہ کلو دا پہ ہی نکلے نا۔ اللہ کھولو جناب ابراہیم نے منگ منگ کے لیا ربی حبلی من الصالحین، اللہ میں نو بیٹا دے تے نیک دے۔ جدو نبی نیک منگ دائے کہ تمہیں پتر منگنا ہوئے تے رب کو نیک مانگ۔ دوسرا نکاح ہو گیا، نہیں تسی تھک گئے، زور میرا لگ دا ہے، پسینہ مینوں کیوں دا ہے، تسی ویلے بیٹھے تکی جان دے، تھک گئے ہو نا؟ نہیں تھکے تسی؟ مینوں پتا سی کوئی تھکیا تروٹا ایتھے ہوندا نہیں، ایتھے ہوئی ہوندا ہے جدے دل چ حضور دا پیار ہے، اللہ دے قرآن دی برکتیں۔ میرے نبی پاک کسے کہانیاں لے تھے ہوندے نہیں، کیونکہ اور کدرے جاندے نے، ایتھے تے قرآن حدیث دا نور لے کے ہوندا ہے، جڑا ہوندا ایک وری پھر دستا ہے جا کے۔ لیکن سننا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں، اللہ نے دوسرا نکاح دے دیتا۔ حضرت ابراہیم دا پھر دل نے آواز ماری چل پتر اسماعیل نو مل کے آ۔ پھر آئے آپ تے بیوی نے کیا سی، بیوی نے کیا سی کہ اپنا قدم بھی نیچے نہیں لونا، اپنا قدم نیچے۔ لیکن بیوی نے بڑیاں مارا کھا دیا جناب ابراہیم واسطے، آپ نے مل پا دیتا۔ جدو آپ دوسری دفعہ آئے تے دوسری بیوی آئی، دیکھیا اے بابے دے نین نقص تے میرے خامد اسماعیل والے ایدی سیرت چال ڈال، ایندی لیلو نہار، ایندی دکھ ایندی اکھ۔ میں تو آنو تڑپا رہے ہیں، اچھی بولو سبحان اللہ، کہ تو آڑی فرمائش تے اتے 2-4 منٹ لانا، ورنہ میں وعدے دی پابندی کرنا ہے۔ میرے خامد والے نے دوڑ کے بیوی گئی حضرت اسماعیل دی، جا کے کہن دی یہ بابا جی کتھوں آئے ہو؟ بابا جی فرما دینے بیٹی مینوں نہ پوچھ میں کتھوں ہے، مینوں اے دس تیرا خامد کون ہے؟ عرض کی تھی میرا خامد اللہ دا نبی اسماعیل ہے۔ گزارا کیسا ہو رہا ہے؟ عرض کی تھی گزارا بڑا ہی سونا ہو رہا ہے، میرا خامد بڑا ہی چنگا ہے، مینوں ماپیاں دے کر او کھانا نہیں ملیا جیڑا مینوں میرے خامد نے کھلا چڑھیا ہے۔ ماپیاں دے کر گزارا کیتا ہے، لیکن میرا خامد روسٹ بنیا ہویا، جنہوں ملائی بوٹی تے تکا بوٹی تے پتہ نہیں کی کہنا، میرا خامد میں نو گوشت بنیا کھلانا۔ تو میں دعا کرنی اللہ میرے خامد جیسا ہر ایک عورت نو خامد، میں تے بڑے راضیاں اللہ کرے۔ کی کردا پہلی کہندی جی صبح نکل جاندا تے 2 دن گھر نہیں آوندا، فکر فاقہ ہی نہیں۔ اے کہندی ہے میں اللہ دا شکر کرنی سجدے پہ پہ کے میرا خامد خدا دی تبلیغ کردا ہے، اللہ دا نام ساری کائنات نو دسدا ہے، لوکاں نو بتاں نو چھڑا کے اللہ دی توحید دسدا ہے۔ حضرت ابراہیم خوش ہوئے،
تے فرمایا ٹھیک ہے پھر میں چلیا. کہنے لگی بابا جی ایویں کیویں چلیا, میں نبی دی بیوی ہاں, کھانے تو بغیر نہیں جان دینا. کئی بیویاں اج بھی بڑیاں چنگیاں نے, رشتہ دار ہون کھانا کھلا کے بھیج دیاں نے. آپ فرماندے نے بیٹی مینوں نیچے اترن دی اجازت نہیں. فرمایا ابا حضور تسی نہیں نیچے اترنا, نہ اترو. پتھر باری لے کے آئیاں. فرمایا زمین تے پیر ہی نہیں نہ رکھنا ہے, پتھر ہے ایتھے رکھو. تواڈے چہرے تے پاک گٹا لگا ہے, اپنے دوپٹے نال صاف کیتا. وضو کرن واسطے پانی لے کے آئیاں, کھانا جلدی نل بنایا, اونٹنی تے پیش کیتا. جناب ابراہیم نے سیر ہو کے کھا لیا. فرمایا بیٹی میں چلے آواں, اسماعیل آئے گا انہوں میرا سلام بھی دیوی پیغام بھی دیوی. جی ٹھیک ہے ابا جی سلام بھی دے دیاں گی پیغام بھی دے دیاں گے. ہن دوبارہ اسماعیل آئے تے وہی خوشبو وہی محبتاں. موڈ ہے تے ٹھیک ہے ورنہ ٹائم پورا ہو گیا. میں نے پتہ تھوڑا بنیا سننا. آئے تے وہی خوشبو آئی, وہی لذت آئی, وہی دھیمی دھیمی پیار بڑی انداز دی خوشبو آئی جڑی بچپن چاہندی سی. ایتھے ایک اور سبق دینا چاہنا, کدی اپنی اولاد نو چڑکی نہ نجائز, اپنی اولاد تے سختی نہ کریا کر. اج اپنی اولاد نال پیار کر پیار. کئی پیو ایسے بدبخت نے, 11 بیلیاں واسطے ٹائم, غلط محفلاں واسطے ٹائم, اپنی اولاد نو پیار نہیں دیندے. پھر جدوں تو بڈھا ہوئے گا تیری اولاد بھی تیرے کول نہیں بوے گی. جی میں تو شرماندہ رہے ہیں پیار نہیں ہوں دیتا, لوکانوں پیار کردہ رہے ہیں, انج تیری اولاد بھی بڑھا تھوئیں گا تیرے کول نہیں بوے گی. آج باپ نو نال بٹھا, آج اولاد نو نال بٹھا تے کھانا کھوا, اپنی اولاد دی دوستی اپنے نال لا, پھر تیری اولاد بھی تیرے نال پیار کرے گی. تو بڑا پہ جائیں گا تیری عزت تکریم کرے گی. پھر جناب ابراہیم آئے, آ کے چلے گا. اسماعیل آئے تے آ کے پتہ کی کہندے نے, اے اللہ والیے دس اج کون آیا سی. یہ کہندی سی اج بڑا سونا بابا آیا سی. تے اسماعیلوں دی آنکھاں تیرے ورگیاں سن, او دا چہرہ تیرے ورگا سی, تے بولی بھی مٹھی مٹھی تیرے والی سی, تے نقش بھی تیرے والے سی, تے گلاں بھی تیرے وانگو سونیاں سونیاں کردا سی. آپ نو تے پتہ لگ گیا, لیکن جلدی نال پوچھیا کی کہہ کے گیا ہے, کہہ کے کی گیا ہے. بیوی کہندی ہے اسماعیل تینوں نالے سلام دے گیا ہے, نالے ایک پیغام دے گیا, پیغام دا تے مینوں پتہ نہیں, لیکن سلام سن لے, نینک سن لا. کہندی ہے رنگی ہونا دی داڑھی, نام ابراہیم سی, شوقوں پیاروں تینوں کہندے سلام سی, دلیزیں چنگی تیری. سمجھ آئی؟ دہلیزیں چنگی تیری گل سمجھائی سی. پہلی تے کی کیا دہلیز نہیں چنگی تیری, دوسری تے کیا دہلیزیں چنگی تیری گل سمجھائی سی. ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی ہے, پر اوندی ہے اس نو جس دے دل دی صفائی ہے. فرمایا خوش ہو جا, تینوں مبارک ہوئے, اون والا میرا باپ سی, تیری تربیت تے تیرا اخلاق انہوں بڑا پسند آیا. تے گل لے سمجھا گیا ابراہیم, اے گل میرا ابا حضور سمجھا گئے نے. اسماعیل میں پھر آواں گا, لیکن ایس دفعہ تیرے گھر دی دہلیز چوگھاڑ دروازہ مینوں اینا پسند آیا ہے, انہوں کدی بھی چھڑی, انہوں تبدیل نہ کری, انہوں تبدیل نہ کریں. اے دہلیز تینوں مینوں بڑی پسند آئی ہے. اس واسطے میرے بھائیو اللہ تعالیٰ نے سانوں عقل دیتی, شعور دیتا. اے بڑھے ماں باپ تیرے میرے واسطے رحمت نے, رحمت. تے کدی بھی انہاں دا دل نہیں دکھانا, انہاں دے اگوں نہیں بولنا. جو میں بیان کیتا اللہ مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ. اج اسی بڑے شوق نال بھیجنے ہیں, ایتھے پتہ لگ رہا ہے باپ کی ہے, ماں بھی راضی ہے پتر چلا جائے روپیے کما کے لے آئے, بھرا بھی راضی ہے جاوے پیسے لے آئے, بہن بھی راضی ہے جائے پیسے لے کے آئے, کزن بھی راضی نے. ایک بھڈا باپ ہے, اے اچھی بولو,
बुढ़ा बाप नहीं राजी जदों पुत्र दियां बावां विच बावां पांदा है प्यो दियां हाई निकल जांदियां ने कहंदा पुत्रा बाहर की लैण जाना ही अगर तू इत्थे मेरियां अखां दे सामने रवे अल्लाह बड़ियां बरकतां पाएगा इत्थे ही कारोबार कर ले रब बड़ा देवेगा नाले बाप रोंदा है ते पुत्र दियां चीखां निकल जांदियां ने अब्बे नू प्यो नू पुत्र कहंदा है अब्बा अज मां भी राजी ते भैन भी राजी अज कदन भी राजी ते वीर भी राजी अब्बा तू क्यों रो रहे है ये कहंदा पुत्रा जद तक मैं जिंदा वां तेनू कमाई दियां लोड़ा कोई नहीं सियाने लोग कहंदे ने अगर बाप मिस्त्री है या ड्राइवर है या डॉक्टर है या वकील है या जज है या खतीब है या मकैनिक है ओ ऐसे ऐसे गुण जानदा है वो गुण किसी शागिर्द नूं नहीं दसदा वो किसी कज़न नूं नहीं दसदा जदों दा पुत्र जवान हुंदा है इंज दुआ मंगदा है मालिका तू मैनू बड़ियां इज्जतां दित्तियां ने लेकिन मैं अपने बराबर किसी दी इज्जत नहीं वेख सकिया लेकिन मालिका है मेरा खून है मैं चाहना वा मैदान खिताबत च ए मेरे नालों वड्डा इहदा मुकाम होवे मैं चाहना वा डॉक्टरी च मेरे नालों आला इहदा मुकाम होवे मैं चाहना वकालत सहाफत च सियासत च ए मेरे नालों भी अगे निकल जाए ओ एक पुत्र है जिदे वास्ते बाप दिन रात दुआवां करदा है एक पुत्र है जिदे वास्ते चाहंदा है मेरे नालों भी वध इहदियां इज्जतां होण मेरे नाल भी ज्यादा इहदियां शानां होण मेरे नाल भी चोखा इहनूं लोग सलाम करन इहदा रुतबा मेरे नालों भी ज्यादा होए ओ प्यो दा नेमल बदल कोई नहीं इस वास्ते मैं शुरू च मनकबत पढ़ी सी ना बाप दी हल्ला शेरी शेर बना देंदी कंड ते थापी मार दलेर बना देंदी हाँ जेड़ा काम बंदा कवे मेरे कोल नहीं हुंदा पुत्र नूं बंदा करीब करके नाले पेशानी चुमदा है नाले कहंदा पुत्रा मैं तेरा बाप मैं तेनू दसना वा नहीं तरीका आ रहा मैं दसना वा मेरे हुंदियां परेशान क्यों है हिम्मत क्यों हार गया है मैं तेरा बाप उस्ताद नहीं मैं तेरा प्यो शरीक नहीं मैं दसना वा वखरे जग तो लाड मुहब्बत वखरी दुनिया फिर ले प्यो दी शफकत वखरी प्यो है जेड़ा पुत्र नूं हिम्मत ही नहीं हारन देंदा हिम्मत ही नहीं हारन देंदा जनाब इब्राहिम मिलन वास्ते गए ने शादी हो गई मिलन वास्ते गए ना ते बीवी हजरत इस्माइल दी जेड़ी पहली सी ना शुक्रियां बीवियां हुंदियां ने ना शुक्रियां बीवियां नबियां दी जिंदगी चाहिए ने लेकिन अल्लाह ताला कोलों दुआ मंगिया करो अल्लाह औरतां देवे रब ते फरमा बरदार देवे बिगड़ियां औरतां भी हुंदियां ने लेकिन सुनो जनाब इब्राहिम दा बड़ा दिल कीता मैं अपने पुत्र नूं मिलन जावां अज भी पुत्र जदों बरूने मुल्क चों फोन करदा है बाप दियां हाई निकल जांदियां ने बाप कहंदा पुत्रा वापस आ जाओ मैं ऐसी कमाई नूं अग लानी है तू मेरे सामने रह मैं तेनू वेखां मेरा सीना ठंडा हो जाए फिर तुहानू पता है बाप जिंदा होवे बंदा दो दो रातां घर नहीं आउंदा बाप जिंदा होवे बंदा 12 बजे तक घर नहीं आउंदा जदों बाप मर जाए एहो जवान पुत्र बिगड़िया होया 7 बजे घर आ जांदा है यार बेली कहंदे ने अज छेती जा रहे हैं ए पुत्र रो के कहंदा जिदे सिर ते मौजां करदा रहा जिदी खातर बार बार रातां गुजारदा रहा अज बाप सिर ते कोई नहीं अज मेरा बाप मर गया है नाले रोंदा ते नाले प्यो दियां यादां याद आउंदियां ने जवान धीआं होण बंदा प्यो दे सिर ते दो दो दिन घर नहीं आउंदा कहंदा मेरा अब्बा गए वे मेरी बीवी दे सिर ते भी मेरे बच्चियां दे सिर ते भी मेरियां भैणां दे सिर ते भी जदों बाप मर जांदा है फिर कोई मुंडा अपनियां याशियां भुल जांदा है अपनियां जिंदगियां दियां रंगीन रातां भुल जांदा है फिर शामो शाम घर आउंदा है ओए मैं दर्श देना चाहना वा अगर नौकर रखे उन्नू भी ते महीने दा 1000 2000 देना है शर्म नहीं आउंदी प्यो नू देंदा नहीं ओ दवाई वास्ते वे ओए तेरा प्यो तेरे बालां नू स्कूल न छड्डन जावे उन्हां दे बस्ते अपने कंधे ते लटकाए
ہوئے نے چٹی داڑھی ہے لوگ ویکھدے نے پوتریاں نو لے کے جا رہے ہیں بستہ بھی آپ چکیا ہے اے کوئی پیو بیمار ہو جاوے کہے پترا مینوں دعائی واسطے پیسے دے اے کہندا میں فیساں پوریاں کراں دودھ دے پیسے دین والے نے کرائے دے دین والے نے بڈھیاں تینوں اپنے خرچے دی پئی ہے شرم ہونی چاہیے اور نوکر نو دینا ہے تیرے گھر دی سبزی لے آئے تیرا بڈھا باپ تیرے گھر دی سبزی لے آئے تیرا بڈھا باپ پھر کہندا بڈھیا انا ہویا سے گلے آلو لے گلی سبزی لے بڈھیا انا ہویا سے تو تے بڑا سیانا سے تینوں شرم نہیں ہوندی کل نو تو بڈھا نہیں ہونا تیرے نال بھی انجی ہونا ہے حدیث پڑھی میں پہلی تیسرے نمبر تے حدیث پڑھی سی بڑھے باپ نو گالیاں دینا ہے اور نوکر نو گالی دے میں تیو تیری نوکری چھڑ جاندہ ہے اے باپ ہے جڑا تیریاں گالیاں سن کے بھی دعا مانگدا ہے اللہ میرے پتر دی خیر فرمائی اے دیکھ نبی تے باپ بھی نبی تے بیٹا بھی نبی ہے حضرت ابراہیم ملن واسطے گئے بیوی نا فرمان جا کے پوچھیا اسماعیل کتے وے کہندی ہے پتہ نہیں اسماعیل کی کردا ہے اندے گھر جدوں دیاں آئیاں مر گئیاں بھکھی کئی عورتاں جی گیا نا بندہ کمائی کر کر کے مر جاندہ ہے کہنگی جدوں دی اندے کار آیا اندے تے لون مرچی نہیں پوری ہوندی اندے تے گی نہیں تو بعد وقت پیو نو بھی انج برباد کیتا انہیں نو بھی انج کرن آگئی اس واسطے میرے نبی پاک نے فرمایا میں جہنم دے کسرت عورتاں دی دیکھ کے آیا میرا آئی یہ تسی اپنی تعریف تے سبحان اللہ بولو خدا دے ہو بندے تے جدو بڑیاں دی ہونی پھر تا تسی چپ رہو تو میں بھی مننا گا نا وارا کھائے گا وہ اپنی تے بولو نا اچھی سبحان اللہ میں پہلے کیا ذرا لٹھو کے بہنا سننا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جناب ابراہیم نو جدو انہیں گلنا کی تیاں جدوں دی اسماعیل کرائیاں پکھی مر گئیاں باپ کرتے بڑیاں موجاں کی تیاں ایدے کر روٹی پوری نہیں ہوندی جناب ابراہیم دا دل دکھیا اکھاں میں چانسو جاری ہو گئے رو پہ فرمایا ٹھیک ہے میں جان لگا ماں میں تیرے جیسی کو رکنا بھی نہیں چاہتا پر ایک گل ہے جدوں اسماعیل آئے گا انہوں کہیں ایک بڑھا بابا آیا سی لال داڑھی والا وہ سلام بھی دے گئے پیغام بھی دے گئے ادھروں جناب ابراہیم چلے گئے پیر صاحب توجہ کرنا جدوں ابراہیم چلے گئے ادھروں اسماعیل تبلیغ کر دے آئے چنگی اولاد جڑی ہوندی نا انہوں باپ دیاں راواں نال بھی پیار ہوندا ہے باپ دے لباس نال بھی پیار ہوندا ہے باپ دی خوشبو نال بھی پیار ہوندا ہے تے حرامی نو کی پتا پیو دا کی عظمت تے شان ہے چنگی اولاد دا اے پیغام سننا جناب اسماعیل جدو سراتے آئے بچپن وچ اپنے والد دی خوشبو آئی تے راواں نو پوچھ دے نے اے میرے گھر دے رستے مینوں دس اجے تے میرا باپ آیا سی خوشبو آ گئی نا پیو دی آج تو کہنا اتھے میرا پیو بندہ میں تے بہنا نہیں اتھے کھنگ دا رہندہ ہے کدھر جراثیم نہ مینوں لگ جان بدبختہ تینوں نہیں پھر اس عمر باپ دے دکھ نو تکلیف نو بیماری نو جراثیم کہنا لیا تو ایڈا تا نہیں رہنا سنیا جے ذرا توجہ دے نال انتظامیہ واسطے دعا کریں جی اگلے جمعے تک سننا سارے جنہیں نبی دے غلام دوروں نزدیک تے آئے ہو میں تے سارے واسطے دعا کر دل ہوں گا جناب ابراہیم علیہ السلام چلے گئے اسماعیل آئے نے تے راواں دی خوشبو آئی نا تے راواں دی خوشبو نے دسیا اے اسماعیل اج تیرا باپ آیا سی آپ راواں نو مخاطب کر کے کہندے نے اے تے خوشبو میرے ابو دی جاپ دی حضرت نو تانگ سی ملنے دی باپ دی او گھر آئے تے پوچھ دے تھے ہستی کوئی آئی سی ماپیاں دی خوشبو اللہ وکری بنائیے پر آن دیئے اس نو جس دے دل دی صفائیے اوہ ماپیاں دی خوشبو اللہ وکری بنائیے پر آندی اس نو جس دے دل دی صفائیے اے جدوں جناب اسماعیل کھا رہا ہے آکے پوچھ دینے اے میری بیوی مینوں دس اج کون آیا سی جد تک آپ دے نکاح سنو اب دی بیوی سن
اہلیاں سن فرمایا کون آیا سی اے بول کے پتہ کی کہندی ہے ایک بڑھا بابا آیا سی اونٹنی تے بیٹھا سی لال داڑھی سی نالے تینوں سلام دے گیا نالے پیغام دے گیا پوچھیا کی کہہ کے گیا ہے اے بول دی شہر ترجمہ کردہ ہے کہندی رنگی ہونا دی داڑھی نام ابراہیم سی شوقوں پیاروں تینوں کہندے سلام سی دہلیز نہیں چنگی تیری دہلیز نہیں چنگی تیری دہلیز دروازے دی جگاڑ دہلیز نہیں چنگی تیری گل سمجھائیے ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیے اور پر آؤندی ہے اس نو جس دے دل دی صفائی 9 منٹ ہو گئے اگلی چلو میں واقعہ رہن دیاں گا اگر آن دے ہوتے میں پورا کرنا بس سے وعدے دا میں پابندہ اور دوسرا ایک اور لائن سن لو اعلان اگلے جمعہ انشاءاللہ 1 بجے پورے بیان شروع ہوئے گا 2 بجے پورے اختتام ہو جائے گا کی میں کیا سارے بولے بہر والے بھی بولو لیٹ تے ہوندے ہی ہو نا دل وچ تواڈے بھی کاش کہ تسی پہلے ہوندے تے اندر بیٹھے ہوندے سنیا جے ذرا اے گلاں سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی زبان اقدس جو نکلے وہ بیان کر رہے ہیں آپ نے صحابہ نو جناب ابراہیم تے اسماعیل دی گل سنائی جدو آکے دسیا آپ نے فرمایا او بدبختے نکل جا میرے گھروں تیرا میرا تعلق ختم ہو گیا کیونکہ باپ نے گل سمجھائی دہلیز نہیں چنگی تیری گل سمجھائی بے وقوفہ نہ مردانو کوئی سمجھ آؤں دی اتنا عورتانو سمجھ آؤں دی کیا اسماعیل کی کہہ رہے ہو فرمایا تیرے ورگی عورت دی میں نو لوڑ کوئی نہیں جن شکریت فینن جائے تے برکتاں جڑی بعض بیبیاں بڑیاں چنگیاں ہوں دیاں کار ہوں دیاں نے تے تہجد گزار ہوں دیاں نے تھوڑا بھی مرد کما کے لیا ہے نا دیاری نام ہی لگے تے شکر ادا کر دیا نے رشتہ داروں کہن دیا نے جو میرا بندہ میں نو کھلاندہ ہے اللہ کرے ساریاں عورتاں دا بندہ انجدہ ہو جائے پھر بندے نو بھی فخر ہوندہ ہے لیکن اسے بات تے میں اجازت لے لیں گا وہ جڑا آخری واقعہ سی بڑا زبردست سی میں بنا کے لے کے لیکن پھر کدی سنا دیاں گا سننا میں جناب ابراہیم تے اسماعیل تے بات مکمل کر دیاں وہ واقعہ رہ گیا انشاءاللہ پھر موقع ملیا موقع بنے گا سنا دیاں گا لیکن سننا جدو انہوں نکال دیتا وقت تھوڑا گزریا اللہ دے نبی سن صورت تے سیرت دے سونے تے چنگے تے منونے سے دوسرا نکاح ہو گیا نہیں تسی تھک گئے زور میرا لگ رہا ہے پسینہ میں نو کیوں رہا ہے تسی ویلے بیٹھے تکی جان دے تھک گئے ہو نا نہیں تھکے تسی میں نو پتا سی کوئی تھکیا تروٹا ایتھے ہوندہ نہیں ایتھے ہوئی ہوندہ ہے جدے دل چ حضور دا پیارے اللہ دے قرآن دی برکتیں میرے نبی پاک کسے کہانیاں لے تھے ہوندے نہیں کیونکہ اور کدرے جاندے نے ایتھے تے قرآن حدیث دا نور لے کے ہوندہ ہے جڑا ہوندہ ایک ونی پھر دستہ ہے جا کے لیکن سننا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں اللہ نے دوسرا نکاح دے دیتا حضرت ابراہیم دا پھر دل نے آواز ماری چل پتر اسماعیل نو مل گیا پھر آئے آپ بیوی نے ایک ایسی بیوی نے کیا سی کہ اپنا قدم بھی نیچے نہیں لونا اپنا قدم نیچے لیکن بیوی نے بڑیاں مارا کھا دیا جناب ابراہیم واسطے آپ نے مل پا دیتا جدو آپ دوسری دفعہ آئے تے دوسری بیوی آئی دیکھیا اے بابے دے نین نقص تے میرے خامد اسماعیل والے دی سیرت چال ڈال اندی لیلو نہار اندی دکھ اندی اکھ میں تو آنو تڑپا رہے ہیں اچھی بولو سبحان اللہ کہ تو آڑی فرمائش تے اتے 2-4 منٹ لانا ورنہ میں وعدے دی پابندی کرنا ہیں میرے خامد والے نے دوڑ کے بیوی گئی حضرت اسماعیل دی جا کے کہن دی یہ بابا جی کتھوں آئے ہو بابا جی فرما دینے بیٹی میں نو نہ پوچھ میں کتھوں ہے میں نو اے دس تیرا خامد کون ہے عرض کی تھی میرا خامد اللہ دا نبی اسماعیل ہے گزارا کیسا ہو رہا ہے عرض کی تھی گزارا بڑا ہی سونا ہو رہا ہے میرا خامد بڑا ہی چنگا ہے میں نو ماپیاں دے کر او کھانا نہیں ملیا جیڑا میں نو میرے خامد نے کھلا چڑیا
ماپیاں دے گھر گزارا کیتا ہے لیکن میرا خامد روسٹ بنیا ہویا جنہوں ملائی بوٹی تے تکا بوٹی تے پتہ نہیں کی کہنا میرا خامد میں نو گوشت بنیا کھلانا تو میں دعا کرنی اللہ میرے خامد جیسا ہر ایک عورت نو خامد میں تے بڑے راضی ہوں اللہ کرے کی کردا پہلی کہندی جی صبح نکل جاندا تے دو دن گھر نہیں آوندا فکر فاقہ ہی نہیں اے کہندی ہے میں اللہ دا شکر کرنی سجدے پہ پہ کے میرا خامد خدا دی تبلیغ کردا ہے اللہ دا نام ساری کائنات نو دسدا ہے لوکاں نو بتاں نو چھڑا کے اللہ دی توحید دسدا ہے حضرت ابراہیم خوش ہوئے تے فرمایا ٹھیک ہے پھر میں چلیا کہنے لگی بابا جی ایویں کیویں چلیا میں نبی دی بیویاں کھانے تو بغیر نہیں جان دینا کئی بیویاں آج بھی بڑیاں چنگیاں نے رشتہ داروں کھانا کھلا کے بھیج دیاں نے آپ فرماندے نے بیٹی میں نو نیچے اترن دی اجازت نہیں فرمایا ابا حضور تسی نہیں نیچے اترنا نہ اترو پتھر باری لے کے آئیاں فرمایا زمین تے پیری نہیں نہ رکھنا ہے پتھر ہے ایتھے رکھو تواڈے چہرے تے پاک گٹا لگا ہے اپنے دوپٹے نال صاف کیتا وضو کرن واسطے پانی لے کے آئیاں کھانا جلدی نل بنایا اونٹنی تے پیش کیتا جناب ابراہیم نے سہروں کے کھا لیا فرمایا بیٹی میں چلے آواں اسماعیل آئے گا انہوں میرا سلام بھی دیوی پیغام بھی دیوی جی ٹھیک ہے ابا جی سلام بھی دے دیاں گی پیغام بھی دے دیاں گے ہن دوبارہ اسماعیل آئے تے وہی خوشبو وہی محبتاں موڈ ہے تے ٹھیک ہے ورنہ ٹائم پورا ہو گیا میں نے پتہ تھوڑا بنیا سننا آئے تے ہوئی خوشبو آئی ہوئی لذت آئی ہوئی دیمی دیمی پیار بڑی انداز دی خوشبو آئی جڑی بچپن چاہوں دی سی ایتھے ایک اور سبق دینا چاہنا کدی اپنی اولاد نو چڑکی نہ نجائز اپنی اولاد تے سختی نہ کریا کر آج اپنی اولاد نال پیار کر پیار کئی پیو ایسے بد بخت نے یاراں بیلیاں واسطے ٹائم غلط محفلاں واسطے ٹائم اپنی اولاد نو پیار نہیں دین دے پھر جدو تو بڑھا ہوئے گا تیری اولاد بھی تیرے کول نہیں بھوے گی جی میں تو شرماندہ رہے ہیں پیار نہیں ہوں دیتا لوکاں نو پیار کردہ رہے ہیں انج تیری اولاد بھی بڑھا تھوئیں گا تیرے کول نہیں بھوے گی آج باپ نو نال بٹھا آج اولاد نو نال بٹھا تے کھانا کھوا اپنی اولاد دی دوستی اپنے نال لا پھر تیری اولاد بھی تیرے نال پیار کرے گی تو بڑا پہ جائیں گا تیری عزت تکریم کرے گی پھر جناب ابراہیم آئے آکے چلے گا اسماعیل آئے تے آکے پتہ کی کہندے نے اے اللہ والیے دا سج کون آیا سی یہ کہندی سی آج بڑا سونا بابا آیا سی تے اسماعیلوں دی آنکھاں تیرے ورگیاں سن او دا چہرہ تیرے ورگا سی تے بولی بھی مٹھی مٹھی تیرے والی سی تے نقش بھی تیرے والے سی تے گلاں بھی تیرے وانگو سونیاں سونیاں کردہ سی آپ نو تے پتہ لگ گیا لیکن جلدی نہ پوچھیا کی کہہ کے گیا ہے کہہ کے کی گیا ہے بیوی کہندی ہے اسماعیل تینوں نالے سلام دے گیا ہے نالے ایک پیغام دے گیا پیغام دا تے میں نو پتہ نہیں لیکن سلام سن لے نینک سن لے کہندی ہے رنگی ہونا دی داڑھی نام ابراہیم سی شوقوں پیاروں تینوں کہندے سلام سی دلیزیں چنگی تیری سمجھ آئی دہلیزیں چنگی تیری گل سمجھ آئی سی پہلی تے کی کیا دلیز نہیں چنگی تیری دوسری تے کیا دلیزیں چنگی تیری گل سمجھ آئی سی ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی ہے پرے ہوندی ہے اس نو جس دے دل دی صفائی ہے فرمایا خوش ہو جا تینوں مبارک ہوئے اون والا میرا باپ سی تیری تربیت تے تیرا اخلاق انہوں بڑا پسند آیا تے گل لے سمجھا گیا ابراہیم اے گل میرا ابا حضور سمجھا گئے نے اسماعیل میں پھر آواں گا لیکن ایس دفعہ تیرے گھر دی دہلیز چوگھاڑ دروازہ مینوں اینا پسند آیا ہے انہوں کدی بھی چھڑی انہوں تبدیل نہ کری انہوں تبدیل نہ کریں اے دہلیز تینوں مینوں بڑی پسند آئی ہے اس واسطے میرے بھائیو اللہ تعالیٰ نے سانو عقل دیتی شعور دیتا اے بڑھے ماں باپ تیرے میرے واسطے رحمت نے رحمت
تے کدی بھی انہاں دا دل نہیں دکھانا، انہاں دے اگوں نہیں بولنا۔ جو میں بیان کیتا اللہ منوں تانوں عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔